میں فرزند عطا فرما. کریم اللہ جڑے سفر زیارت گئے تمام دے سفر بلا خطر فرما. جڑے سکھ دن ساریاں نو مظلوم کربلا دی قبر دی زیارت نصیب فرما. خطامت در گزر فرما. واجبات اپنی زندگی چدا کرن دی توفیق عطا فرما. زوار غلام عباس نو وسیع رزق عطا فرما. کریم اللہ تمام مومنین نو دکھاں مصیبتاں پریشانیاں تو آسمانی زمینی آفات و بالیات تو محفوظ فرما. وارث زمانہ حجت خدا مرکز انوار کائنات بارہویں آقا دے ظہور تاجیل فرما. امام نہامیان ناصران منتظران چ شمار فرما. اللہم تقبل دعانا منا انک انت السمیع العلیم بحق محمد و علی و فاطمۃ زہرا سلام اللہ علیہا الحسن والحسین علیہ السلام و تسعۃ المعصومین من ذریۃ الحسین علیہ السلام. اللہم صل علی محمد و آل محمد وعجل فرجہم. دعا مدی قبولیت واسطے صلوات. اللہم صلی